یہ دل تے روشن ہوندا ہے، سفید ہوندا ہے، ان دے گناہ دے نقطے لگا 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 کے اسی انسیاہ کر دینے ہیں۔ دیار پہ کھڑی فرما دینے کہ چٹی چادر میلا والی چٹی چادر امیلا والی تینوں داغ نہ لائی جنے آئے حشر دہاڑے پھر نہ آکھیں۔ یہ چٹی چادر دا مطلب ہے دل دی روشنی، اور جڑا اوپر داغ لگدا ہے داغ گناہ دی سیاہی ہے، تے آپ فرماندے نے دل روشنی دے اوتے گناہ والی سیاہی لگا لویں تاکہ حشر دیاڑے تین پریشان نہ ہونا پوے۔ عدل کرے تے تھارے تھارے کمبڑے یارو اونچیاں شانہ والے تے فضل کرے تے بخشے جاون یارو میں ورگے دل کا